بسم اللہ الرحمن الرحیم۔ بلا تاخیر میں تقریر واسطے دعوت دینا حضرت مولانا قاری سیف اللہ صاحب اور جو سامنے تشریف لے کے آندے نے اور اپنے خیالات دا اظہار کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی۔ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال الدعاء مخ العباد۔ الف اس جہان دے تندیاں تو چرخے چنگ چنگیریاں چک گئیاں انتنو خاک دے وچ سما گئیاں جدوں چوگاں اناج دیاں مک گئیاں کرن لگی جدوں ویل دے بوٹڑے نوں لگراں سک دیاں گئیاں۔ محمد رفیق اس جہان تو کئی کوچ کر گئے میاں عبدالستار مرحوم دیاں شکلاں لک گئیاں۔ ہر قسم دی حمد و ثنا بڑیائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق علیم بذات الصدور فعال لما یرید ان اللہ علی کل شیء قدیر ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنن درود و سلام آقا دو جہاں رحمت کائنات حبیب خدا محبوب کبریا تاجدار مدینہ میری تے تیری سونی سرکار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اللہ تعالیٰ دیاں رحمتاں اللہ تعالیٰ دے نیک بندیاں تے نیک عورتاں تے آمین ثم آمین۔
دوستو بزرگو، اس رب کریم دا بے حد شکر ہے جس خالق و مالک نے مینور تسانو اپنے گھر اندر آنے دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ ساڑا آنا بیٹھنا قرآن حدیث سننا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور انشاءاللہ الرحمن اللہ ضرور قبول فرمائے گا۔ اور یقین جانو اللہ قدانو اللہ رنگ نہیں ویندا۔ اور امام فخر الدین رازی رحمت اللہ علیہ جنہاں نے تفسیر کبیر لکھی ہے، انہاں نے پہلی جلد اندر الرحمن الرحیم دی تفسیر اندر لکھی ہے، ایک بندہ فوت ہو گیا، اللہ نے معاف فرما دیتا، ایک کہنے لگا یا اللہ کیڑا عمل پسند ہے؟ اللہ فرماندے نے جاؤ میں تینوں معاف فرما دیتا ہے۔ آندہ نہیں یا اللہ دستے صحیح۔ اللہ فرماندے نے ایک دن تو ستا سے اور ادھی رات تک لیٹے آ رہا، تیرا پاسا تھک گیا، تو پاسا بدل لگیا، تیری زبان چو اللہ اکبر نکل گیا، میں نو اینا پیارا لگا میں تین اودو ہی معاف فرما دیتا سی۔ تسی تے مالک دی توفیق نال تقریباً 11:30 ہوئے کھڑے نے، جدو 11:15 ہو جانا تے بندے دی 12 واج جاندے۔ اس واسطے دعا کرو اللہ سب دا بیٹھنا قرآن حدیث سننا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ویکھو سب تو پہلے تاجدین شاک صاحب بیان کر رہا سی، اس تو بعد محترم جناب مولانا محمد حنیف ربانی صاحب، عبدالرؤف تبانی صاحب، اور انہاں تو بعد اس مسجد دے خطیب محترم جناب ابو ہریرہ صاحب۔ دعا کرو اللہ سب علماء دا بیان کرنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ تے تسی اللہ دے گھر وچ بیٹھے جے، صحیح مسلم دی حدیث باب کتاب ذکر مجلس ذکر دی مجلس اندر اے پہلی حدیث صحیح مسلم اندر ابو ہریرہ تو روایت فرمایا کہ جس ویلے قرآن پڑھیا جاندا ہے، حدیث سنائی جاندی ہے، سنن والے سن دے نے، بیان کرن والے کر دے نے، اور انہاں دے اوتے اللہ دی رحمت دے فرشتے آ کے انہوں ٹانپ لیندے۔ یقین جانو اس ٹائم سارے تسی اللہ دی رحمت دے سائے تھلے جے، اے وکھری بات ہے۔ باہر جان لگیاں کوئی چنگی جتی تکا کے پیری پا لے، گھر جا کے آکھے جلسہ بڑا کامیاب ہوا، نالے پیراں والے ویکھے، نالے آکھے بمب کٹتی مولویاں نے بڑا جلسہ بیان کیتا ہے۔ اللہ اکبر۔ اس واسطے دعا کرو اللہ اپنی جتیاں پا کے جان دی توفیق عطا فرمائے۔ میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ پیار نال صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے دی نماز اندر آ سکتی ہے، بیت اللہ دے حج کیتیاں آ سکتی ہے، اور حرم دے اندر آ سکتی ہے۔ جیڑا بندہ نبی پاک دے درود پڑھدا ہے، اللہ پاک اندے تے 10 رحمتاں نازل فرماندے نے، اور اللہ 10 گناہ معاف فرماندے نے، اور اللہ پاک اندے 10 درجات بلند فرما دیندے نے۔ نبی پاک دا نام آوے تے کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ تے جس ویلے بندہ مجلس اٹھدا ہے نا، پڑھے لا الہ الا اللہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یہ بھی مسلم دی حدیث ہے۔ نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ دعا پڑھدا ہے اللہ پاک انہوں معاف فرما دیندے نے۔ تے اسے حدیث دے اندر اخیر تے آیا ایک بندہ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے فرمان دے مطابق آ کے قرآن سندا ہے۔ ایک بندہ سفر چ جا رہا ہے تے اور جاندیاں اوندا بھی دل کردا ہے میں بھی قرآن سن لواں، میں بھی حدیث سن لواں۔ تے جس ویلے آ کے اے بھی بیٹھ جاندا ہے، سن کے جاندا ہے، اللہ دے فرشتے آسمان تے جاندے نے، اللہ پوچھدے نے میرے بندیو کہ میرے فرشتے کتھوں آئے جے؟ اللہ سے زمین تے گیسا تیرا قرآن سنے، سونے محبوب علیہ السلام دا فرمان سنے۔ اللہ فرماندے نے میرے بندے منگ دے کی سن؟ فرمایا اللہ تیرے بندے جنت دا سوال کر دے سن، جہنم کو پناہ منگ دے سن۔ کیا انہوں نے ویکھی ہے کہ نہیں ویکھی؟ اللہ انہوں نے ویکھی نہیں، جے ویکھی ہوندی تے ہور منگ دے، جہنم کو ہور پناہ منگ دے۔ اللہ فرماندے نے فرشتیو تسی گواہ ہو جاؤ میں انہوں بھی معاف فرما دیتا ہے۔
تے سنن ابن ماجہ دی پہلی جلد او دے اندر روایت موجود ہے، فرمایا جڑا بندہ امام دے قریب ہو کے بہندا ہے نا اور توجہ نال کان لا کے قرآن سندا ہے، قیامت والا دن ہوئے گا، اللہ پاک فرمان گے میرے بندے اج میرے قریب ہو، میں بھی تیرے نال گلاں کرنیاں نے، اج میں بھی تیرے نال میں بھی گلاں کرنیاں نے، دنیا تے رہندیاں ہویا تو قرآن قریب ہو کے سندا سیم، کان لا کے سندا سیم، اج میں بھی تینوں اپنے قریب ہو کے تے میں بھی تیرے نال گلاں کرنیاں نے۔ اللہ اکبر، دعا کرو اللہ قرآن سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ تے میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے نو اللہ پاک قداں نو نہیں ویندا، رنگ نو نہیں ویندا، فرمایا اللہ پاک بندے دی دل دی بوٹی نو ویکھدا ہے، اللہ پاک بندے دے عمل نو ویندا ہے۔ حافظ عبدالحمیدمحمدی رحمت اللہ علیہ نے اور ترغیب و ترہیب دے اندر پہلی جلد دے اندر صفحہ 188 تے روایت لیاندی ہے، نبی پاک دے سامنے ایک جنازہ آیا، حضرت عمر فرماندے نے سونیا اے دی نماز جنازہ نہ پڑھایا جے، اے بندہ فاجر ہے۔ آپ نے فرمایا کوئی ہے بندہ اے دی نیکی بیان کرنے والا؟ ایک بندہ کھڑا ہویا کہندا سونیا انہیں مجاہدین دی جماعت ایک رات پارا دتا سی، میرے محبوب علیہ السلام نے فرمایا میں دی نماز جنازہ پڑھاواں گا۔ آپ نے دی نماز جنازہ پڑھائی اور قبر دے اندر لادی لوا کے آپ نے مٹی پا دیتی تے آپ نے مخاطب ہو کے فرمایا اے فوت ہونے والے اے لوگاں دیا نظراں وچ تو چنگا نہیں، لیکن میں اللہ دا سچا پیغمبر ہو کے کہنا کہ اللہ پاک نے تیری ایک رات لکھے لا کے زندگی دے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ مولا بڑا غفور رحیم ہے تم، رحم کر دیاں ذرا نہیں تھکنا ہے، اسی عیب کر دے پاویں تھک جائیے پر تو بخشدہ مول نہیں اکنا ہے۔ اللہ اکبر۔ میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک بندے دے دلانو ویندا ہے۔ اللہ دی شان کی ہے، اے ویکھو اشتہار تے لکھی ہے شان محمد صلی اللہ علیہ وسلم کانفرنس تے میں کہنا نال اللہ دی بھی تعریف ہو جائے، اللہ دی تعریف ہونی ہے نا، جویں کلمے دا جو دے لا الہ الا اللہ محمد رسول اللہ اور کلمے دا جو اور اے دے 24 حرف نے 12 حرف اللہ دے 12 حرف پیارے پیغمبر علیہ السلام دے، لیکن اللہ نے نقطہ آن ہی نہیں دیتا۔ اللہ اکبر۔ اس واسطے نبی پاک نے فرمایا کہ اللہ دی شان سبحان اللہ سبحان اللہ۔ مولانا کہندے نے نا سبحان شانہ تیریاں، سبحان شانہ تیریاں۔ تے سبحان اتھے آندا ہے جتھے گل اہم ہوئے اور اوکھی ہوئے، کام اوکھا ہوئے انوکھا ہوئے، سبحان قرآن چ اس مقام تے آندا ہے۔ ممتاز صاحب قرآن چ سبحان جتھے اللہ نے لیاندا ہے نا اوتھے کام اوکھا ہے یا انوکھا ہے۔ پہلی دلیل اللہ پاک نے فرمایا جدوں آدم علیہ السلام نو پیدا فرمایا تے فرمایا فرشتیو میرے آدم نو سجدہ کرو، فرشتے کہندے نے یا اللہ سی تھوڑے ہاں اینو نہ جو پیدا کر دوں تے کیڑا فرق پین لگا سی۔ اللہ فرماتے نے فرشتیو تسی جان دے نہیں میں پیدا کیتا ہے کسے مقصد واسطے پیدا کیتا ہے۔ جدوں پیدا کیتے گئے اللہ اکبر، اللہ پاک نے آدم علیہ السلام نو چیزاں دے نام دس دیتے، چیزاں دے نام سکھا دیتے۔ پھر اللہ نے فرشتیاں کو سوال کیتا فرشتیو تسی دسو انہاں چیزاں دے کی نام نے؟ تے کام ہو گیا اوکھا تے کام ہو گیا انوکھا، اوکھا تے انوکھا۔ تے فرشتے کہندے نے آجی مشتاق گل سن لے قرآن قرآن کہندے نے سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ سبحان شانہ تیریاں، سبحان شانہ تیریاں،
دوسرا مقام اللہ فرماندے نے میرے سونے محبوبہ اساں نے تانوں سیر کرائی اللہ اکبر قرآن دا 15واں سپارہ نبی پاک دا معجزہ اللہ پاک نے 7 آسماناں دی سیر کرائی بغیر کھمباں تو بغیر کسی چیز تو آسمان تے جانا بڑا اوکھا کام ہے بڑا انوکھا کام ہے اس واسطے اللہ فرماندے نے میرے سونے محبوبہ اساں نے تانوں سیر کرائی فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام اللہ والوں جبریل نو حکم ہویا اسے وقت زمین دی طرف جا کے آکھی میرے محبوب تائیں آکے میریاں الفتاں دا آکے مل پا جا نالے ساڑی سن جا نالے اپنی دس دسا جا آمنہ دلال جدو اللہ نے معراج کرائی تے فرمایا کام اوکھا تے کام انوکھا کیوں جی قاری دو صاحب اسمان تے جانا کم سوکھا ہے نہیں اور اس مقام تے اللہ نے سبحان دا لفظ لے آندے تے تیسرا مقام سیدنا موسیٰ علیہ السلام آندے نے یا اللہ میرا دل کردہ میں تیرے نال گلاں کراں اللہ تو میرے نال گلاں کرنے تے میں تیرا چہرہ ویکھنا چاہنا ہاں اللہ تو کڈا سونا ہوئے گا اللہ تیری بات کڈی سونی ہے اللہ کڈا سونا ہوئے گا لیکن آج تکراں کسے نے اللہ نو ویکھیا نہیں کیوں جی کیوں قاری اجمل اللہ نو کسے نے ویکھے نہیں اللہ اکبر حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نے اس روایت دے راوی نے آج صاحب مشکات المصابی اندر حدیث موجود ہے جامع ترمذی اندر نبی پاک نے فرمایا ایک دن آپ اٹھے اور تہجد پڑھی تہجد تے روز پڑھ دے سن سنتا پڑھیاں آپ لیٹ گئے تے لیٹیاں غنون تاری ہوئی تے سورج نکلن دے قریب ہو گیا آپ دی آنکھ کھلی آکے آپ نے جلدی نماز پڑھائی تے فرمایا میرے صحابیوں بیٹھے رہا جی اللہ اکبر معلوم ہویا کہ صحابہ نماز پڑھ کے ٹر جاندے سن دعا کر دے اللہ اکبر فرمایا جی بیٹھے جی فرمایا میں رات اٹھیا اللہ دی توفیق نال نماز پڑھی اس تو بعد میں نو نیند تاری ہو گئی میں نو اسمان دی سیر کرائی گئی میں جس ویلے اللہ دے قریب گیا اللہ پاک دے اسمان دے عرش دے جڑے اٹھان والے فرشتے نے اللہ دی تسبیح بیان کر رہے نے اللہ دی تمہید بیان کر رہے نے اللہ فرماندے نے سونیا محبوبہ اے فرشتے کی پڑھ رہے نے فرمایا اللہ مینوں انہاں دا علم نہیں کی آخ رہے نے یا اللہ میں نے نہیں پتہ کی پڑھ رہے اللہ تے فرمایا اللہ نے اپنا سجا ہاتھ میرے کندھیاں دے درمیان رکھیا جتھے مورے نبوت سی نا نبی پاک نے فرمایا میں نماز پڑھا رہا ہوں نا میں تو انہوں پیچھے ویکھ رہا ہوں اللہ نے مورے نبوت عطا فرمائی تے نبی پاک نو اللہ وخا دیندے سے فرمایا اللہ نے جدو کندھیاں درمیان ہاتھ رکھیا نا فرمایا میں نو ٹھنڈک محسوس ہوئی آپ نے فرمایا میں نو ٹھنڈک محسوس ہوئی تے پھر اللہ نے پوچھا سونیا کی کر رہے نے یہ تسبیح کیڑی پڑھ رہے نے نبی پاک نے فرمایا میں نو سمجھان لگ پئی آندے نے اللہ اے فرشتے میری امت واسطے دعاواں کر رہے نے تواڈے واسطے دعاواں کر رہے اللہ اکبر فرمایا جڑے بندے گھروں وضو کر کے نماز پڑھن واسطے آندے نے انہاں واسطے دعاواں کر رہے نے جڑے بندے قرآن پڑھ دے نے انہاں واسطے دعاواں کر رہے نے جڑے بندے والدین دے فرما بردار نے انہاں واسطے دعاواں کر رہے نے اللہ اکبر اور اے اسمان دے فرشتے دعاواں کر رہے نے لیکن نبی پاک نے فرمایا میں اللہ نو نہیں ویکھیا اللہ پاک نو نہیں ویکھیا سورۃ انعام آیت نمبر 103 اور 104 ایدی تفسیر اور ترجمہ پڑھ اللہ اکبر لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو لطیف الخبیر کوئی اکھ اللہ تعالیٰ نو ویکھ سکدی نہیں قیامت والا دن ہوگا اللہ دی طاقت پاؤن گے اے اکھ ویکھے گی صحیح بخاری دی حدیث اینج نظر آن گے اللہ جی میں 14ویں رات دا چاند نظر آ گیا اللہ اکبر اس واسطے
فرمایا موسیٰ علیہ السلام کہتے ہیں یا اللہ میں نے اپنا وخا بڑا سونا تیرا آواز ہے. اللہ فرماندے نے لن ترانی تو میں نو نہیں ویکھ سکدا. آندے نے یا اللہ میں نو وخا. اللہ فرماندے نے نہیں ویکھ سکدا. جے ویکھنا ہی اور سامنے جڑا پہاڑ ہے او دے والے ویکھو نا. اگر وہ پہاڑ اپنی جگہ تے ٹھہریا رہا تے سمجھا میں نو ویکھ لو گے. جدو اللہ نے نور دی تجلی پائی پہاڑ ریزہ ریزہ ہو گیا. موسیٰ علیہ السلام ڈگے تے بے ہوش ہو گئے. کام اوکھا ہو گیا تے کام انوکھا ہو گیا. تے جدو آئی نا ہوش تے کی کہندے نے سبحانکا سبحانکا تبت الیک وانا اول المسلمین. آندے نے اللہ تو پاک ہے. اللہ تو پاک ہے. اللہ تسی نہ بھی کہو اللہ پھر بھی پاک ہے. اور سبحانکا اللہ تو پاک ہے. فائدہ میرا تے تیرا ہے. صحیح بخاری دی حدیث فرمایا تو سبحان اللہ کہہ. اللہ زمین تو لے کے اور اللہ سمندر دی چگ جنے گناہ اللہ بھی معاف فرما دے. پڑھو ہاں سبحان اللہ. ماشاءاللہ ابراہیم علیہ السلام جد الانبیاء آندے نے بیٹا جنت دی زمین بڑی زرخیز تے بوٹے لا لین. اپنے امتیاں نو کوئی بوٹے لا لین. اب بابا جی کس طرح؟ فرمایا زمین تے سبحان اللہ پڑھن گے اللہ جنت اندر بوٹا لا دیں دے. اللہ اکبر. اس واسطے اللہ دی شان کی سبحان شانہ تیریاں سبحان شانہ تیریاں. چوتھا سبحان یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر آ گئے. فی الظلمات رات دا اندھیرا پانی دا اندھیرا مچھلی دے پیٹ دا اندھیرا. تین اندھیرے تے کم اوکھا ہو گیا کم انوکھا ہو گیا. بوا باری بھی کوئی نہیں تے ہن اوتھے کی پڑھ دے نے اللہ الہ. پڑھو اللہ الہ الا انتا سبحانکا انی کنتم من الظالمین. پھر میں کیوں نہ کہاں سبحان شانہ تیریاں. کتے کاٹھے سے اوبیریاں کتے گنے نال گنڈیریاں کتے خربوزیاں دیاں ٹیریاں کتے لال دہانے سو بسو سبحانہ سبحانہ. قرآن دی تفسیر چل رہی ہے. وقالوا اتخذ اللہ والدا سبحانہ بل لہ ما فی السماوات والارض کل اللہ قانتون. فرمائے اس آیت دی تفسیر اندر تین گروہ نے. ایک یہودیاں دے ایک عیسائیاں دے ایک مشرکین مکہ دے. تے یہودی کہندے نے عزیر اللہ دا بیٹا ہے. عیسائی کہندے نے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے. تے مشرکین مکہ کہندے نے فرشتے اللہ دیاں بیٹیاں نے. اللہ فرمایا سونیا کہو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. مسلم اور بخاری دی روایت ہے. فرمایا آدم دا بیٹا مینوں چٹھلاندا وی ہے تے مینوں گالاں وی کڈدا ہے. اللہ اکبر. اللہ تینوں گالاں کیویں نے؟ فرمایا جدوں بندہ کہندا ہے عزیر اللہ دا بیٹا ہے ابن آدم آدم دا بیٹا مینوں گالاں کڈدا ہے. فرمایا آدم اللہ دا آدم علیہ السلام جس ویلے آدم دا بیٹا کہندا ہے عیسیٰ تے عزیر اللہ دے بیٹے نے تے مینوں گالاں کڈدے نے. چٹھلاون تو کی مراد؟ آندے نے مر گئے مٹی ہو گئے تے اٹھن دی دور دی بات ہے. ایک آیا سی نا اڈی پھڑی پورن دے آندا ایذا متنا وکنا ترابا ذالک رجم بعید. او مر گئے مٹی ہو گئے پھر کتھوں؟ اللہ فرماتے نے سونے انہوں قرآن سنا حَلَ طَالَ الْإِنسَانِ حِينٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَذْكُورًا إِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا. یا اللہ ممبر فکر ہونے سال آج پھر کرا دی. یا اللہ عمرہ کرا دی. یا اللہ جنہیں بیٹھے اپنے گھر دیاں زیارتہ نصیب فرما.
اللہ اکبر تے میں دس رہا سن سبحان دی فضیلت سبحان شانہ تیریاں کتے کاٹھے سے بیریاں کتے گنے نال گنڈیریاں کتے خربوزیاں دیاں تیریاں کتے لال دہانے سو بسو سبحانہ سبحانہ کتے مجھاں گاواں کر دیاں کتے دودھاں دے پانڈے پر دیاں کوئی جم دیاں کوئی مر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں اور ہزاراں ڈنگر سو بسو سبحانہ سبحانہ کیوں جی سبحان ہے نا اللہ تو پاک ہے اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرَثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ کہتے اللہ فرماندے نے میں توانو دودھ دے چھڑیا فرمایا توانو میں مٹھے دی ضرورت پہ گئی تے شہد دے چھڑیا الوانہو وفیہ شفاء للناس اللہ نے شہد اندر شفاواں رکھ چھڑیاں نے کیوں جی شہد چی شفا ہے نا پیٹ چی شک ہو سکتا ہے لیکن شہد چی شک ہو سکتا نہیں تے جے لگا وے شہد تے لگ جائے کسی مجید نو پتا وہ پتا ہی کر دے کیوں آجی صاحب کولی پھالی تے کوئی شے پھالی اتے ٹھنڈا پانی سٹیا تے نال جھونگڑ ماٹا مار کے نا تے پیچھے وزیر اعظم گورنمنٹ کھڑی ہوندی آندا تو پیچھے ہو جا تو پیچھے رہ تینوں کتے مکھی نہ لڑ جا میری خیر اللہ اکبر یقین جانو تے اگاں ہو کے لا لیا تے لاون تو بعد پھر انگلاں لا لا کے چکھ لے آندا آجا بڑا مٹھائی نال ماندے بڑا سوادی فرمایا انگلاں لا لا کے چکھنا قیامت تک دن رب نے پوچھ لینا اللہ اکبر عطا رمانو یا اللہ ایک اور بیٹا عطا فرما اللہ جنہ کل بیٹے ہیں انہوں نے نیک تے نمازی بنا دے بڑے رکے آئے نے آندے نے دعاواں کرنیاں نے راج راج کے دعا کرو اللہ سب دیاں دل دیاں نیک آیتاں پوریاں فرمائے اللہ اکبر تے میں دس رہا سا اللہ دی شان کی فرمایا صبح کتے مجھاں گاواں کر دیاں کتے دودھاں دے پانڈے پر دیاں اللہ اکبر اللہ نے کارخانہ کیسا لا چھڑے ایک منے گوبرے ایک منے خونے ایک منے پیشابے اور توڑی کھان دینے ڈنگر مجھاں توڑی کھان دیاں گندا پانی پی دیاں نے اور بوتل دا منہ بھی تھلے نوے سارا دن تیرے واسطے اے دودھ لئی پھر دیاں نے جدو شام دیئے انہیں چودری نے اس جٹ نے گجر نے کٹا چھڑیا نالے دھیان رکھ دے لے بھی گل پسمی کھلیے جدو مجھ پسم پئی چھک دے پیشاں بن دیتا او وین دی میں تے فرزند واسطے لایا سی میں سارا دو دن دے واسطے لایا سی انہیں کیڑی کیتی نکی یہ زبان علیہ نے انہیں پیشاں جا بدہ میرے پتر پیشاں جا بدہ سو آپ پانڈا پھڑ کے تھلے ہو گیا اللہ اکبر ویکھو انسان نو اللہ سمجھا رہے نے وہ تین پتہ نہیں جانور نو اللہ نے تیرے تابع کر چھڑیا قربانی دا جانور لین گئے ملک نے سامبیا ملک صاحب تو انہوں نے کیا ملک ظفر صاحب تسی بکرے نہیں سام دے اللہ جڑے سامبے نے قبول فرما لے اور ملک صاحب بڑی سونی قربانی لے آن دے اور جڑا سونے تو سونا بکرا ہوئے سونے تو سونا چھترا ہوئے اے کی ملک ظفر صاحب نے ماشاءاللہ اٹھ لے آندہ سی دعا کرو اللہ قربانیاں قبول فرمائے تے جدوں قربانی خریدی جانور نو گڑی چ پاون لگے اون کساندا اگلے پیراں دی کھریاں لا لیندا بریک لا لیندا آندا چودھری سارا پورا 9 8 9 10 مہینے مینوں دانا پایا دودھ پیاندا رہیا روپیے وٹ کے بوجھی چ پا لئی مینوں ایندے گل سی ایندے ہاتھی سنگل پھڑاتا ہی میرا چنگا نہیں کیتا سجنالی نہیں کیتی پیچھے کر کے ویندا تے اکھاں چ پانی آ جاندا جنہاں خریدیا آندا نے چھیتی کر چک دے وچ مار ڈگی بند کر چلیے اللہ وچ سٹیا گھر لے گیا ہن پیچھے ویندا مالک ولے اللہ اکبر شیخ القرآن اللہ جتھے لیٹے انہوں نے قبر دی کروڑا رحمتاں فرما اوہ ہوئی مسالہ سنا دے انہوں سن کیونکہ انہوں دا تذکرہ ہونا چاہیے اللہ علامہ حبیب الرحمان رحمت اللہ علیہ جڑے بقی دے قبرستان جے لیٹے نے اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتاں فرمائے اے میرے بزرگان دے او بازو سن اللہ جننے بھی علماء موحد فوت ہوئے نے سب دیاں قبران نور نال منور فرما
یہ جانور قربانی دا کر گیا، یہ دی بیگم وزیر اعظم نے آٹا پایا، چنے پائے، دودھ پیایا، انہیں ہوں پیار محبت کیتے 8-10 دن دانے کھاتے نے، انہیں اتے رسا ساڑ دیتا ہے، ہونا کہ مالک جا رہا ہے، پیچھے پیچھے جا رہا ہے۔ انہیں 10 دنوں میں اپنے مالک دی پہچان کر لئی، تو ماں دے پیٹ تو لے کے قبر دے پیٹ تک کھا پی کے سفید وال ہو گئے، تینوں مالک حقیقی دا پتہ ہی نہیں، کدے اتھے سجدہ کدے اتھے سجدہ۔ اللہ کہندے نے بلا من اسلم وجہہ للہ وہو محسن فلہ اجرہ عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ لا الہ الا ہو والرحمن الرحیم۔ اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، سجدہ کرنا ہے تے اللہ سبحانہ ہونو کرنا ہے، اللہ اکبر تے مولانا کہندے نے نام او کتے مجھاں گاواں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، اور ہزاراں ڈنگر سو بسو، سبحانہ ہو سبحانہ ہو۔ اگے مولانا کہندے نے کتے موراں پہلا پائیاں، سب تینوں گاون سائیاں، کتے موراں پہلا پائیاں، سب تینوں گاون سائیاں، کتے کوگی آکھے ہو بہو، سبحانہ ہو سبحانہ ہو۔ وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ كَانَ وَإِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ اللہ دا قرآن اللہ سبح للہ ما فی السماوات و ما فی الارض، ہر چیز اللہ تعالیٰ دی تسبیح بیان کر دیا، پاویں تیرا برتن ہی کوئی نہیں، اور سالن والا پاویں برتن ہی کیوں نہیں۔ چوری صاحب آجو دیکھو ماشاءاللہ سارے تو دعوت دے رہے ہیں، اللہ قبول فرمائے، دعوت ٹھکرانی نہیں چاہیے۔ اللہ اکبر، ہر چیز اللہ دی تسبیح بیان کر، کیوں جی؟ ہر چیز، درخت، پہاڑ، پانی دیاں مچھلیاں، جنیاں چیزاں نے ساری دی ساری مخلوق اللہ دی تسبیح بیان کر۔ اللہ اکبر، اے وکھری بات ہے، میں نو سمجھنا آوے تو انو سمجھنا آوے۔ اللہ دے پیغمبر داؤد علیہ السلام نے، سلیمان علیہ السلام نے دعا کی تھی نا، ملک اللہ ینبغی لأحد من بعدی انک انت الوہاب، یا اللہ میں نو انج دی بادشاہی دے جڑی کسی نو نہ دیتی، انہاں نو جانوراں دیاں بولیاں آندیاں سمجھ آندے سن۔ اللہ دے پیغمبر داؤد علیہ السلام، سارے آکھو علیہ السلام، نبی دا نام آوے علیہ السلام، میرے تیرے سونے محمد دا نام آوے صلی اللہ علیہ وسلم۔ ایک دن باہر نکلے علامہ دمیر پوری رحمت اللہ علیہ حیات الحیوان اندر، مولانا راجوال والے یوسف اللہ پاک انہاں دی قبر تے رحمتاں فرمائے، انہاں نے کہا بیٹا کتاب لے آکے پڑھو، ادا مطالعہ کرو نا۔ انہاں نے حیات الحیوان اندر لکھے ہے اللہ اکبر، اللہ دے پیغمبر سونے داؤد علیہ السلام ایک دن باہر نکلے، باہر نکلن تو بعد ویکھیا زمین تے کیڑا جا رہے ہیں، ابو سفیان زمین تے کیڑا جا رہے ہیں، اللہ اکبر، زمین تے کیڑا جا رہے ہیں جن دے پیر بھی کوئی نہیں، گول یا سپ ورگے کیڑے چھوٹے چھوٹے، داؤد علیہ السلام پھڑ کے نہ تلی تے رکھتے، آندے یا اللہ انہوں جو پیدا نہ کر دوں، کیڑا تیری خدائی اندر فرق پینا سی، بچارہ چٹے دا لبڑیا تبڑیا رڑدا ڈگدا ٹہندا جا رہے ہیں، انہوں جو نہ پیدا کر دوں کیڑا فرق پینا سی۔ اللہ فرماندے نے اوہ میرے کیڑے بول، میں تینوں کدے واسطے پیدا کیتا ہے؟ آندا داؤد علیہ السلام گل سن لو، میں ایک دن دے اندر 1000 مرتبہ اللہ دی تسبیح بیان کرنا۔
سبحان اللہ. لے ان تو میں قیمتی ایک تحفہ دین لگا نبی پاک دا فرمان حدیث آجی مشتاق انشاءاللہ یاد کرنی دکان تے بہ کے بھی چل دیاں پھر دیاں بھی. اور ممتاز صاحب حاجی صاحب صحیح بخاری حدیث نمبر 3293 جا کے پڑھ کے ویکھ لینا. او دے اندر حدیث آن دی ان ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے سونے محبوب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ وظیفہ پڑھ دے اللہ پاک اس بندے دے 100 گناہاں نو معاف فرما دیندا. 100 گناہ معاف تے فرمایا 100 اللہ درجے بلند فرما دے. درجہ چھوٹے چھوٹا نا زمین تو لے کے اسمان تک چھوٹے تو چھوٹی نیکی. اللہ اکبر. تے فرمایا سارا دن اللہ شیطان دیاں شرعاں کولو بچائی رکھدا. تین ہو گیاں تے چوتھا اے ہور حدیث اندر آندیاں نے فلانے طوید پاتے ساڑھے تے کار نے کھانا ہی خراب کر. اللہ دعا کرو اللہ توحید العقیدہ نصیب فرمائے. فلانی آئی ساڑھے بچے دے کولو پھیرا مار کے لانگی اور تڑفدا ہی رہ گیا. ساڑھے چولے چو نکلے نے ساڑھے بکائن تے بدے سی. اللہ اکبر. تے بیبیاں دے ذہن نازک ہوندے نے تے ایویں کوئی لنگ جائے نا اندے لک نال بدہ سی تینوں کی پتہ اے بڑی پٹکار. اللہ اکبر. تے فرمایا اینا بیبیاں دے ایمان کمزور ہوندے نے دعا کرو اللہ توحید دی سمجھ عطا فرمائے. اللہ اکبر. تے فرمایا جیڑی بی بی تے مرد کہندا ہے میرے تے جادو ہو گیا میرے تے ٹونا ہو گیا اور فلانے نے میرے جوڑ بن دیتے فلانے نے گڈا بنا کے اتھے ناپ دیتا طویت لمکا دیتے میرا کھانا خراب کر دیتا میرا ستیہ ناش ہو گیا میرے پتر سوک گئے تیاں سوک گئیاں ساڑی رزق برکت نہیں فلانے دا کام ساڑے جوڑا چ بہ گیا. ان دے واسطے بہترین نسخہ ہے آمنہ دے لال ساری کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سمن لگ پیجے جندے لباں اتے رب بول دائے نظیر نے بھی ان سر لائے جندے تکبیر مسئلہ کے اقال حدیث قاری صاحب اللہ محمدی قاری صاحب اللہ محمدی. میرے بابا جی آبادی رحمت اللہ علیہ جدو کو نا لیندے سی نا آندے سی اللہ زندہ باد کیوں ملک ظفر اللہ زندہ باد بندے نے ایک دن ٹر جانا ہے. اللہ اکبر. تے میں کی دس رہا سا جندے لباں اتے رب بول دائے جدوں رب بلاوے بول دائے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا سونا امام آیا. اللہ اکبر. میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ صبح دے ٹائم پڑھدا کیے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. کیوں جی نسخہ یاد رہ دا کوئی حکیم ہوندا تے قبری لے کے وڑ جاندا دسدا نہ کیوں آفر یاسین میرے سونے محبوب دیاں دسیاں ہوئیاں باتاں حدیثاں نے فرمایا جڑا بندہ صبح دے ٹائم تے 100 مرتبہ پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. اللہ 100 گناہ معاف کردا ہے 100 نیکیاں عطا فرماندا ہے 100 درجات بلند کردا ہے. اللہ سارا دن شیطان دیاں شرعاں کولو بچا کے جادو ٹونے کولو محفوظ فرما دیندا ہے. تے جے بندہ اونجی لا الہ الا اللہ پڑھ لینا سویرے کلمہ پڑھ لوے تے فرمایا اللہ دے سامنے اسی دے سامنے ایک ستون نور دا ستون. یہ حدیث ترغیب اندر آندی ابو ہریرہ تو روایت حرکت میں چاہ جاندا ہے اللہ فرماندے نے ٹھہر جا ستون ٹھہر جا یاندا یا اللہ نہیں ٹھہرنا کیوں نہیں ٹھہرنا اور جن نے پڑھیا انہوں اللہ تو معاف کر دے میں ٹھہر جاؤں. اللہ فرماندے نے جا میں معاف فرما دے. او تہاڈا زبان دا پڑھیا ہویا کلمہ اللہ نو بڑا پیارا لگدا ہے
اس کلمے دے کم نیارے نے انہیں ڈوب دے بیڑے تارے نے کئی بگڑے کم سوارے نے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ فرماندے نے سونیا انہاں نوں دسو نا ہر چیز اللہ دی تسبیح بیان کر دیے جانور بھی اللہ دی تسبیح بیان کردے نے جڑا کالا تتر پنجرے رکھیا ہے او بھی کہندا سبحان تیری قدرت اللہ اکبر کتے موراں پہلا پائیاں سب تینوں گامن کتے موراں پہلا پائیاں سب تینوں گامن سائیاں کتے بلبلاں چہکائیاں کتے کوگی آکھے ہو بہو سبحانہ سبحانہ اللہ اکبر اور اسی طرح میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ تھک گیا جی میرے حل دعا کر دیئے ماشاءاللہ دعا کرو اللہ توحید دی سمجھ عطا فرمائے اللہ جنہیں تیرے بندے تے بندیاں آئے نے سب دا آنا سب دا بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے تے فرمایا ہر چیز اللہ دی تسبیح بیان کر دی ہر چیز اللہ تعالیٰ دی تسبیح بیان کر دی اللہ اکبر لیکن اللہ پاک نے انسان نو بڑیاں شاناں تے چھڑیاں نے چار قسماں اٹھائیاں اللہ پاک نے فرمایا میرے سونیا محبوبہ میں انسان نو بڑا سونا بنایا ہے چار قسماں اٹھائیاں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین او مکہ اللہ اکبر تیرا مکہ شہر نرالائے جتھے جمعیاں کملی والائے دل کردائے زمزم پینے نو ربا لے چل مکے تے مدینے نو ربا روشن کر ساڑے سینے نو جنہاں نے درخواستاں دیتیاں یا اللہ قبول فرما لے ساڑھے بھائی ملک ظفر صاحب نے بھی درخواست دیتی ہے سارے درخواستاں جنہ بھی دیتیاں نے دعا کرو اللہ سب دیاں درخواستاں قبول فرمائے اور دعا کرو اللہ جنہیں مسلمان مرد عورتاں بیمار نے اللہ سب نو اپنے خزانے چو شفاواں عطا فرمائے اور اللہ پاک جنہیں مسلمان مرد عورتاں موحد فوت ہوئے نے سب دیاں قبراں اللہ نور نال منور فرمائے اور جنہیں فوت ہو گئے نے اللہ سب دے درجات بلند فرما اللہ سب دیاں ہاں صفی الرحمن فوت ہو گئے سن میرے بیٹے دے کلاس فیلو سن دعا کرو اللہ پاک محمد نیف اربانی صاحب نو صبر جمیل دی توفیق عطا فرمائے کیونکہ سٹیج تے بیٹھ رہے سی تے وہ بول دے سی تے او آواز او طاقت نہیں سی بیٹے جوان فوت ہو جان تے لک ٹوٹ جاندے نے اس واسطے اللہ جنہاں نو بیٹے دیویں نیک دیں تندرستی والے دیں زندگی والے دیں صحت والے دیں اللہ تو سانو ازماوین اپنی ازمائشاں کو محفوظ فرمائیں بیماراں واسطے دعا کرو اللہ بیماران شفا عطا فرما یا رب الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار اللہم اشف مرضانا ومرض المسلمین
لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ توفانی مسلما والحقنی بالصالحین ربنا حب لنا من ازواجنا وذریتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا حب لنا من ازواجنا وذریتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم اللہ محبوب دی امت رحم فرما اللہ توحید دی سمجھتا فرما اللہ ساڑیاں نمازاں قبول فرما سنت دے مطابق نمازاں پڑھنے دی توفیق عطا فرما اللہ جن بے نماز نے سب نو 5 وقت دا پکا سچا نمازی بنا اللہ ساڑے گناہاں والے نہ ویکھ اپنی رحمت نال معاف فرما اللہ تو غفار اللہ تو قہار اللہ تو ستار اللہ تو جبار اللہ اپنی رحمت نال سانو معاف فرما جن مسلمان مرد عورتاں بچے بڑھے مواحد فوت ہو گئے نے سب نو معاف فرما اللہ سب دیاں قبراں نور نال منور فرما اللہ سب دیاں قبراں نو جنت دے باغاں چو باغ بنا اللہ ریشم دے حلے عطا فرما اللہ پوچھی نہ کی کر دے رہ جے بغیر حسابوں ہی معاف فرما میرے اللہ جنہ دا وارث کوئی نہیں بے وارث فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرما اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں چو باغ بنا دے اللہ اس مسجد دے اللہ بانی فوت ہو گئے نے میاں عبدالستار مرحوم مغل المرحوم اللہ انہاں دی قبر نور نال منور فرما اللہ جن نظر نہیں آ رہا مجاہد بندہ اللہ دیاں قربانیاں قبول فرما اللہ انہیں مسجد نو جگہ وقف کر دیتی اللہ جن سجدے ہو رہے نے قرآن پڑھیا جا رہا ہوں صدقہ جاریہ بنا دے اللہ میرے بھائی محمد رفیق دے والد عبدالکریم مرحوم فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرما اللہ میرے بھائی محمد رفیق دے والدین فوت ہو گئے فوت ہویا ماپیاں دیاں قبراں نور نال منور فرما اللہ جنہ دے والدین زندہ نے اللہ خدمتاں دی توفیق عطا فرما اللہ میرے بھائی ممتاز اور مصطفیٰ دے والد فوت ہو گئے عطا الرحمن دے دادا جی فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرما اللہ میرے بھائی ملک صاحب دے والد سردار مرحوم فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرما حاجی عبداللطیف اللہ میاں بیوی ٹر گئے اللہ انہاں دے درجات بلند فرما اللہ میں کدا کدا نہ لواں میرے اکھاں دے سامنے کئی بندے ٹر گئے کئی بیویاں ٹر گئیاں اللہ سب نو معاف فرما اللہ سی سارے موت دا مال اللہ سانو اسلام تے زندگیاں عطا فرمائی اللہ جدو موت آوے باوضو ہوئے تے موت نصیب فرمائی اللہ نماز پڑھ دیاں نو موت نصیب فرمائی اللہ قرآن پڑھ دیاں نو موت نصیب فرمائی اللہ بیت اللہ دا طواف کر دیاں نو موت نصیب فرمائی مدینہ رسول اندر یار الجنہ دے اندر سجدے اندر سار رکھیا ہوئے تے موت نصیب فرمائی اللہ جدوں ساڈے تے راضی ہوئے اللہ تو سانو ادوں اپنے کول بلا لویں اللہ جدوں ساڈے تے خوش ہوئے اپنی رحمت نال سانو معاف فرمائی اللہ بیت اللہ ویکھن دا تیرے بندے تے بندیاں ذوق شوق رکھ دے نے یا اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما اللہ مدینہ رسول دیاں زیارتاں نصیب فرما اللہ میرے بھائی اسلم نے جنہ نے درخواستاں میرے بھائی ظفر نے جنہ درخواستاں دیتیاں سب دیاں منظور فرما اللہ سب دیاں درخواستاں قبول فرما اللہ ساڑے گناہاں والے نہ ویکھ اپنی رحمت والے ویکھ سب نو معاف فرما اللہ توحید والے علماء جن نے فوت ہو گئے نے سب دیاں قبراں نور نال منور فرما
اللہ میرے شیخ القرآن جتھے لیٹے نے اللہ قبر نور نال منور فرما اللہ میرے حبیب الرحمن یزدانی جتھے لیٹے نے شہید اللہ قبر نور نال منور فرما اللہ تیرا علامہ بقی دے قبرستان اندر اللہ تیرے تاجدار مدینہ دے روضہ دی چھان دے تھلے لیٹے نے اللہ قبول فرما اللہ اس مجاہدیاں قربانیاں قبول فرما اللہ انہاں دے دوستانو سلامتیاں عطا فرما اللہ جنہ بہنا کل ویر کوئی نہیں اپنے خزانیاں جو ویر عطا فرما اللہ محمد نذیر دے بیٹے نصیر نو اللہ پتر عطا فرما اللہ ابو سفیان نو بیٹے عطا فرما اللہ عمران جننے بھی اے برخوردار نے اللہ سب دیاں نیک حاجتاں پوریاں فرما اللہ سب دے نیک ارادے پورے فرما اللہ ایک بھائی پردیس محمد ارشد دیاں دعاواں قبول فرما اللہ جنہ جنہ دے بچے پردیس گئے نے اللہ پردیسیاں دیاں حفاظتاں فرما اللہ جنہ نے اس مسجد دے اندر اہتمام کیتا انتظام کیتا انتظامیہ دے کاروبار اندر برکتاں فرما اللہ اس مسجد دے اندر ابو ہریرہ خطیب نے اللہ انہوں 5 وقت دے نال اللہ ہر کام اچھی طرح کرن دی توفیق عطا فرمائی اللہ بچیاں نو قرآن سکھاون دی توفیق عطا فرمائی اللہ جمعہ پڑھان دی توفیق عطا فرمائی اللہ میرے بابا جی آبادی رحمت اللہ علیہ فوت ہو گئے اللہ انہاں دی قبر نور نال منور فرما اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں چو باغ بنا اللہ ریشم دے حلے عطا فرما اللہ سی سارے موت دا مال ساڑا خاتمہ اسلام تے فرمائی اللہ قبر جہنم دے عذاب تو محفوظ فرمائی اللہ قیامت والے دن تاجدار مدینہ رحمت للعالمین دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرمائی اللہ حوض کوثر دا پانی نصیب فرمائی اللہ سونے محبوب دی شفاعت نصیب فرمائی اللہ سونے اپنے عرش دا سایہ نصیب فرمائی اللہ پوچھی نہ کی کر دے رہ جے تیرے بندے حساب دیں جو گے نہیں اللہ بغیر حسابوں ہی معاف فرما اللہ بغیر حسابوں ہی معاف فرما اللہ بیمارانو شفا عطا فرما میرے اللہ جی میں ایوب علیہ السلام نو شفا دیتی ہوں اللہ تو بیمارانو شفا عطا فرما اللہ دعا خانے زمین تے شفا خانہ عرش برین تے اللہ اپنے شفا خانہ جو اللہ شفا نصیب فرما اللہ تیرے بندے جو دلان دے اندر نیک ارادے لے کے بیٹھے نے سب دے قبول فرما میریاں ماواں بہناں بیٹیاں اللہ ہاتھ اٹھائی بیٹھیاں اللہ دی رات دا ویلا ہوندا جا رہی اللہ سب دیاں نیک حاجتاں پوریاں فرما اللہ جنہ دے بچیاں بچے جوان نیک گھر نیک وار نصیب فرما الہ العالمین توحید دی سمجھ عطا فرما اللہ سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرما اللہ اس میرے بزرگ میاں عبدالغفور مصری نو اللہ سلامتی عطا فرمائی اللہ موحد بندہ مجاہد بندہ تیرے گھر نال پیار کر دے اللہ قبول فرما اللہ سانو دعا دی درخواست کرے آندہ کاری صاحب میری امی فوت ہو گئی ہے اللہ جنہ دیاں ماواں مر گئیاں اللہ فوت ہویاں ماپیاں دے درجات بلند فرما عبدالغفور دی والدہ دے اللہ درجات بلند فرما انہاں دی امی دی قبر نور نال منور فرما اللہ جنہ دے ماپے فوت ہو گئے سب دے معاف فرما سب نو اللہ جنت الفردوس اندر اللہ مقام عطا فرما اللہ اس مصری خاندان نو سلامتی عطا فرما اللہ سیٹھ محمد رفیق نو اگلے سال عمرہ کرن دی توفیق عطا فرما اللہ اندے کاروبار اندر عمر رزق اندر برکتاں فرما چھوٹے چھوٹے بچیاں نو سلامتی عطا فرما جنہ مہماناں نو دعوت کیتی اللہ قبول فرما ربنا تقبل منا انك انت السميع العليم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين